بسم الله الرحمن الرحيم وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أذن للذين يقاتلون بأنهم ظلموا وإن الله على نصرهم لقدير. آمنت بالله
باللہ صدق اللہ العظیم۔ تیرے نام تو شروع کیتی ہے گل مولا، تیرے ہاتھ وچ عزتاں ساریاں نے، تیرے نام تو شروع کیتی ہے گل مولا، تیرے ہاتھ وچ عزتاں ساریاں نے، تیرے آسرے تے تیری سوں ربا، اوے تیرے آسرے تے تیری سوں ربا، بن پرائیو ڈاریاں ماریاں نے، تے بن جاگد دودھ نہیں جم سکیا، تے بن جاگد دودھ نہیں جم سکیا، اساں کیتیاں کوششاں ساریاں نے، تے جنہ مولا تیرا تے جننے تیرا در چھڈ دتا، اونا جتیاں بازیاں ہاریاں نے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا، کبریائی بڑھائی وحدائی یکتائی شہنشاہی اس اللہ وحدہ لا شریک واسطے جو ساری کائنات دا خالق ہے، مالک لاجپال غوث اعظم، بگڑیاں نو بنانے والا، ڈبیاں نو تانے والا، بے اولادیاں نو اولاد دینے والا، انگنت لاعتداد درود و سلام امام اعظم رہبر اعظم امام کل ختم رسول جگاں دے پیر رب دے حبیب حسن و حسین دے نانا جان بلال دے آقا ساری کائنات دے رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے۔ دوستو، زندہ دل بزرگوں، شیر دل نوجوانوں، پھول جیسے ننھے منھے بچوں، کراں دے اندر پردے دے اندر بیٹھ کے سننے والی میری پردہ نشین سلامی روحانی ماں اور بہنوں، اس اللہ دا بڑا بے حد شکر ہے کہ جس اللہ نے اس گئے گزرے دور دے اندر سانوں دنیا دی بھینتوں نکال کے اپنے پاک اور سونے اور مقدس گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی ہے۔ دعا کرو اللہ ساڈا اج دا مل بیٹھنا سننا سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ دعا کرو جڑے اج تک گھراں دے اندر نے کاروبار دے اندر نے اللہ انہاں نوں بھی اپنے گھر آن دی توفیق عطا فرمانا۔ حضرات، اس اللہ دا بڑا بے حد شکر ہے کہ جس اللہ نے ساڈی زندگی دے اندر ماہ رمضان دا مہینہ لے اندر دعا کرو اللہ ساڑیاں سحریاں افطاریاں دن دا روزہ رکھیا رات دا قیام کیتا، اللہ اس ساریاں عبادتاں اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ حضرات، اس پرفتن دور دے اندر خوش نصیب نے او لوگ جڑے روزے رکھ کے بھی کاروبار کریا کردے نے، بلکہ انہاں دے دل دے اندر ایک خواہش ایک تمنا ہویا کر دیئے کہ کام رہندہ ہے تے رہ جائے پر روزہ نہ چھڑیا جائے۔ ساڈا حال کی ہوندہ ہے، اسی کہنے ہیں جی میں کوئی کام کرنا سی، کام تھوڑا جا اوکھا سی اس کر کے میں روزہ چھڑ دیتا ہے۔ کام کرن دی حالت دے اندر روزے دی معافی نہیں، بیماری دے عالم دے اندر یا سفر دے اندر روزہ چھڑ سکتے ہو، وہ بھی بعد دے اندر پورے کرنے نے۔ انہاں صحابہ دی عظمت دے کیا کہنے، شان دے کیا کہنے
جنہ روزہ رکھ کے رب دے رستے دے اندر جہاد کیتا ہے، روزہ رکھ کے رب دے رستے دے اندر کی کیتا ہے؟ جہاد کیتا ہے، جنگ کیتی ہے۔ پہلا مارکہ ہے اسلام دا، پہلی جنگ ہے جنوں جنگ بدر کیا جاندا ہے۔ آپ علیہ السلام مدینے دی سرزمین تے، اس تو بعد اُذِنَ لِلَّذِينَ یہ آیت نازل ہوئی کہ جہاد کرو رب دے رستے دے اندر۔ جنگ بدر او جنگ بدر ہے، آپ علیہ السلام دی ساری زندگی دی محنت، ساری زندگی دا رزلٹ، بچے پاک کے، نوجوان بزرگ پاک کے 313، ادھر 1000 دا لشکر، مقابلہ پھبدا کوئی نہیں، سجدہ کوئی نہیں، لیکن آپ علیہ السلام نے ہمت دکھائی، صحابہ نو نال لیا۔ اور پھر وہ صحابہ کیسے؟ کسے نے کمیزاں پائیاں نے تے کسے نے کوئی نہیں، کسے نے جتی پائی ہے تے کسے نے کوئی نہیں، کسے دے ہاتھ دے اندر تلوار ہے تے ٹال کوئی نہیں، کسے دے کول ٹال ہے تے تلوار کوئی نہیں، کسے دے کول تیر ہے تو کمان کوئی نہیں، کسے دے کول کمان ہے تے تیر کوئی نہیں۔ حضرات پھٹے پرانے کپڑے جتیاں پا کر کے رب دے رستے دے اندر جہاد کرنے واسطے صحابہ نکلے۔ 17 رمضان ہے، 17واں روزہ ہے، جمعہ دا دن ہے، اور آپ علیہ السلام اور صحابہ بدر نو سجا رہا ہے، بدر دے میدان نو سجا رہا ہے۔ حضرات میں آج دے خطبہ جمعہ دے اندر چند منٹاں دے اندر جنگ بدر دے حالات دسنا چاہنا کہ اسی روزہ رکھیے۔ حضرات اسی روزہ نہیں رکھ دے کام کرن دی وجہ کر کے، صحابہ روزہ بھی رکھن اور رب دے رستے دے اندر جہاد بھی کرن۔ آؤ اللہ دا قرآن سنو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ نے آپ علیہ السلام دے سینہ پاک تے قرآن نازل کیتا۔ اُذِنَ لِلَّذِينَ يُقَاتَلُونَ بِأَنَّهُمْ ظُلِمُوا وَإِنَّ اللَّهَ عَلَى نَصْرِهِمْ لَقَدِيرٌ۔ اللہ تعالیٰ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر، امام الانبیاء، خطیب الانبیاء، شمس الضحیٰ، والی بطحا، بدر الدجا، خیر الورا، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا نام آوے، پیار دے نال، محبت دے نال، عقیدت دے نال، احترام دے نال درود پڑھنے سوڑیا، کیونکہ آپ علیہ السلام دا نام سن کے اللہ بھی درود بھیج دینے، اللہ تعالیٰ دے ملائکہ بھی درود بھیج دینے۔ فرمایا ان اللہ و یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ آپ علیہ السلام دا نام سن کے اللہ بھی درود بھیج دینے، اللہ تعالیٰ دے ملائکہ بھی درود بھیج دینے۔ اے ایمان والے لوگو، جدو تواڈے سامنے آپ علیہ السلام دا نام لیا جاوے درود پڑھیا کرو۔ میں تے انج کر کے کیا کرنا وا، آقا تے درود تے سلام پڑھیے، ہر ویلے ہر صبح شام پڑھیے۔ آقا تے درود تے سلام پڑھیے،
ہر ویلے ہر صبح شام پڑھیے اوے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے غم اوے مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آؤ آج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے اور جنتاں نو جامن لئی جو راواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں میرے پاک پیغمبر دا نام آوے درود پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اللہ تعالیٰ نے قرآن نازل کیتا ترجمہ کی ہوئے گا فرمایا جڑے لوگ جنگ کرنا چاہتے نے جنگ کریا کر دینے اللہ دے رستے دے اندر انہوں نے اجازت دے وہ اپنے دفاع واسطے لڑ سکتے نے اپنے دفاع واسطے لڑ سکتے نے کیونکہ انہوں تے ظلم ہوئے نے اللہ تعالیٰ جنہوں تے ظلم ہویا کر دینے انہوں دے نال ہویا کر دینے قادر ہویا کر دینے اوہ جوانا میں تے انج کر کے کیا کرنا وا میرے پاک پیغمبر علیہ السلام 13 سال مکے دے اندر رہنے انہا کافران ظلم دی انتہا کیتی ہے لیکن نبی علیہ السلام نے صبر دا مظاہرہ کیتا جدوں اس ظلم کر دے گئے ادو اللہ تعالیٰ نے یہ ایت نازل کر دیتی ہے کہ اپنے حق واسطے لڑنا چاہیے اپنے حق واسطے تلوار اٹھا لینی چاہیے اور جوانا جڑی گل میں دسنا چاہنا وا میرے پاک پیغمبر علیہ السلام دی ساری زندگی دا نتیجہ تے محنت اے وے ادھر 313 نے آپ علیہ السلام 313 نو لے کر کے بدر دے مقام دے اندر چلے گئے بدر دے رستے دے اندر چلے گئے نے میں صدقے تے قربان جاواں اور نہ اپنی جان دی پرواہ نہیں کیتی ہے ایک گنج دے صحابہ نے اور جوانا کسے دے کول جُتی ہے تے کوئی نہ کسے دے کول قمیض ہے تے کسے دے کول کوئی نہ میں بن ٹھن کے نہیں گئے بالکل عاجزی انکساری تے حضرات بڑے نرم و نازک دے نال گئے میرے پاک پیغمبر علیہ السلام اور جمعہ دا دن 17 رمضان 17واں روزہ وے آپ علیہ السلام دے یا صحابہ نے جنگ کیتی گئے میں صدقے قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام بدر دے اندر صفا ٹھیک پیا کر دینے صفا درست پیا کر دینے ایک آپ علیہ السلام دا یارے ایج کر کے صف تو تھوڑا جا باہر نکلے آوے میرے پیغمبر نے چھڑی دے نال انہوں پیچھے کر دیتا اور یارا غور کرنا توجہ کرنا انہوں آج بدر دے مقام تے ماڑی جی چھڑی لگ گئی آپ علیہ السلام تے آخری ٹائم آیا انسانیت موت کے دروازے پر نبی علیہ السلام اس دنیا فانی نو چھڑ کر کے جا رہے ہیں نبی علیہ السلام فرما دے میرے صحابہ میں ساری دنیا دا قرض ادا کر کے جا رہے ہیں پر صدیق دا قرض ادا نہیں کر سکتا اگر میرے کو کسی نے کوئی بدلہ لینا ہوئے میں محمد حاضرہ اگر کسی نے معاف کرنا ہوئے تے معاف کر دے آجے اے نہ ہوئے کل قیامت دا دن ہوئے کائنات دے مولا دی عدالت لگی ہوئے میں محمد دے کولو حساب لے آ جاوے اے جوان جنوں بدر دے اندر چھڑی وجی ہے اے کھڑا ہویا کہندہ سونے ہو ایک جنگ دے اندر تسی میں نو چھڑی ماری سی میں بدلہ لینا چاہنا وا میرے پیغمبر علیہ السلام فرماندے نے آجا بدلہ للہ ادھر صحابہ فرماندے نے او یارا تینو شرم نہیں ہے آپ علیہ السلام موت دی کشمکش دے اندر ہے تینو بدلے لین دی پئی ہوئی ہے میرے نبی علیہ السلام فرماندے نے صحابہ میرے اس یار نو بدلے لین دے وہ دنیا تے بدلے دینے آسان نے کل قیامت دا دن
ہوئے گا کائنات دے مولا دی عدالت لگی ہوئے گی ادو میں محمد دے کولو بدلہ نہیں دیا جانا یہ دے صحابہ روکن دی کوشش کر رہے ہیں اے جا رہے آپ علیہ السلام دے کول کے آوے جا کر کے کہندہ سونے جدو تسی میں نو چھڑی ماری سی ادو میرے جسم تے کپڑا کوئی نہیں سی تواڈے جسم تے کپڑا وے میرے پیغمبر علیہ السلام نے اپنے جسم مبارک تو کپڑا پیچھے ہٹایا جدو کپڑا پیچھے ہٹ گیا اے جلدی دے نال آپ علیہ السلام دے نال لگ گیا وے بوسے لینے شروع کر دیتے نبی فرماندے نے یا تو بدلہ للہ اے کہندہ سنیا میرے دل دے اندر خیال آیا آخری مرتبہ رج رج کے بوسے کر لاوا پھر جگ جیوں دیاں دے میلے ادھر جنگ بدر دے اندر صفا درست ہو گئیاں نے نبی علیہ السلام نے فرمایا اسلام پیر نہیں کریا کردہ جڑا مسلمان ہویا کردہ وے وہ جنگ دے میدان دے اندر پیر نہیں کریا کردہ اینا کافران دا ایک نوجوان بڑھیا کہن لگیا میں مسلمانہ دے حوض تو پانی پی کر کے آنا وا انہیں بڑی دلیری بکھائی ہے انہوں نہیں پتا ادھر حضرت امیر حمزہ ورگے موجود نے حضرت امیر حمزہ کہن لگیا سونے ہو انہوں آون دے ذرا مسلمانہ دے حوض تو پانی تے پیوے ذرا اج کر کے آ رہے آوے حضرت امیر حمزہ نے تلوار دا وار کیتا ان دی ٹنگ لا کے رکھ دیتی ہے اے حضرات ایڈا بدبخت ظالم ہے اے پھر بھی ایستا ایستا حوض دے قریب جا رہے آوے حضرت امیر حمزہ نے تلوار ماری ان دی گردن ٹن تو جدا کر کے جہنم دا بالن بنا دیتا وے میرے پاک پیغمبر علیہ السلام بدر دے اندر نے او دو کافران دے تین بندے آئے عتبہ تے شیبہ تے ولید یہ تین بندے کافران والو آ گئے نے ادھر میرے پاک پیغمبر علیہ السلام نے تین صحابہ نو بھیجیا ایک سیدنا عوف ایک سیدنا معوذ ایک حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ یہ تین مسلمانہ والو آ گئے نے انہاں دا آپس دے اندر مقابلہ ہون لگیا یہ کافر جڑے تین آئے سی ایک کہن لگے تسی کون ہو ایک کہن لگی اسی انصار صحابہ وہاں وہ کافر کہن لگے نبی علیہ السلام نو کہن لگے ساڑھے رشتہ داران دے وچوں ساڑھے سامنے کھڑے کرو میرے پیغمبر علیہ السلام دی غیرت نو للکارے آگے آوے میرے پاک پیغمبر علیہ السلام دے خاندان نو للکارے آگے آوے میرے پیغمبر نے فرمایا میرا چچا امیر حمزہ کتے وے میدان دے اندر آ جاوے میرا دماد سیدنا علی کتے وے وہ بھی میدان دے اندر آ جاوے میں صدقے تے قربان جاواں ایک میرے پیغمبر دا یار حضرت عبیدہ بن حارث رضی اللہ تعالی عنہ ادھر کافران دے بھی تین آ گئے ادھر مسلمانہ دے بھی تین آ گئے ایک دا مقابلہ حضرت امیر حمزہ پہ آ کر دینے ایک دا مقابلہ علی کر رہنے ایک دا مقابلہ عبیدہ کر رہنے حضرت امیر حمزہ نے بھی انہوں جہنم دا بالن بنایا حضرت علی نے بھی انہوں جہنم دا بالن بنایا حضرت عبیدہ نو کوئی سٹا لگ چکیاں نے زخمی ہوئے 4 دن زندہ رہن تو بعد حضرت عبیدہ بھی شہید کر دیتے گئے نے ادھر میرے پاک پیغمبر علیہ السلام ایک خیمہ تیار کر دیتا گیا وے نبی علیہ السلام صحابہ نو فرمان دینے اے میرے صحابہ ایک گل ذہن دے اندر رکھنا تیران دے نال پہلے دفاع کرنا ہے تیران دے نال پھر تلواراں استعمال کرنیاں نے ادھر آپ علیہ السلام ایک چوپڑی دے اندر چلے گئے آسمان دی طرف ہاتھ اٹھا رہے دعاواں کر دینے کائنات دے مولا اے 313 او دے 1000 دا لشکر ہے اللہ مقابلہ پابدا کوئی نہیں ہے اللہ مقابلہ سجدہ کوئی نہیں ہے اللہ انہا 313 دی مدد کرنا اگر آج اے 313 ختم ہو گئے تیری توحید دا نعرہ بلند کرنے والا زندہ نہیں رہن گے تیری توحید دا سکہ چلان والے زندہ نہیں رہن گے کائنات دیا مولا اگر اے 313 شہید ہو گئے پھر ایتے بت پرست رہ جاون گے ایتے بتاں دی عبادت کرنے والے رہ جاون گے اللہ تعالیٰ فرماندے نے اے میرے جبرائیل گل سن لا میرے پیغمبر نے مدد مانگ لیے میرا پیغمبر کہہ رہا سونے تو ہی غوث اعظم ہے اللہ تو ہی مدد کرنے والا ہے اللہ انہا 313 دی مدد کرنا حضرت جبرائیل فرماندے نے حضرت جبرائیل نو اللہ تعالیٰ فرماندے نے اے میرے جبرائیل گل سن لا بدر دے مقام تے 1000 فرشتہ لے کے چلا جا
اگر 1000 فرشتہ بھی کم ہوئے 3000 لے کے چلا جا، اگر 3000 فرشتہ بھی تھوڑا ہوئے 5000 فرشتہ لے کر کے چلا جا۔ ادھر حضرت جبرائیل تے میکا علیہ السلام نو اللہ تعالیٰ نے حکم دیتا جاؤ بدر دے مقام تے چلے جاؤ، انہاں کافران دے دل دے اندر روب پیدا کرو کہ ایک مسلمان بڑے زیادہ نے، یہ ہے تے تھوڑے نے، انہوں نے انج کر کے وکھاؤ جی میں 3000 ہویا کر دے۔ اور نوجوانہ توجہ کرنا، اللہ تعالیٰ فرما دے اگر پھر بھی فرشتے کام بن گئے میں اللہ تعالیٰ بھی توڑے نالا۔ میرے نبی علیہ السلام نے دعا والا ہتھیار استعمال کیتا، اینا مومنہ دا ہتھیار دعا ہویا کردہ، اے مومن جدو بھی پریشانی دے اندر ہوندہ اے دعا کریا کردہ، اللہ تعالیٰ دعا منو قبول کریا کردہ۔ پھر حضرات فرشتے بھی آگے، اللہ دی رحمت بھی آگئی ہے۔ اور غور کرنا توجہ کرنا، ایک میرے نبی دا یار بیان کردہ مسلم دی حدر حدیث موجود ہے، ایک آپ علیہ السلام دا یار کہندہ وے انج کر کے میں کافر دے وال دوڑیا، تلوار لے کے دوڑیا ہاں، اجے تک میں وار کوئی نہیں کیتا، ان دی گردن تن تو جدا ہو گئی، میں سمجھ گیا اللہ تعالیٰ دے اللہ دے فرشتے ساڑھے نال نے۔ ایک میرے نبی دا یار آکے کہندہ سونے ہو میرے کول تے تلوار کوئی نہیں ہے، میرا دل کرتا ہے میں جنگ کرا۔ نبی علیہ السلام نے ایک پھٹی دے دیتی ہے، فرمایا جا رب دے رستے دے اندر جہاد کرنا۔ ایک کہندہ میں جدو پھٹی نو انج کر کے لہرایا وہ چمکدار تلوار بن گئی ہے۔ وہ نبی دیو یارو تواڈی عظمت دے کے آ کہنے، وہ نبی دیو صحابیو تواڈی عظمت دے کے آ کہنے۔ اور غور کرنا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ انج کر کے صف دے اندر نے سجی سیٹ تے نگاہ ماری، ایک چھوٹا جیا بچہ 15 سال دا کبھی سیٹ تے نظر ماری ہے، ایک چھوٹا جیا بچہ 16-17 سال دا آسمان دی طرف نگاہاں اٹھا لیندے نے، فرماندے نے کائنات دیا مولا اج جنگ دا میدان ہے، میرے سجی سیٹ تے بھی بچہ وے کبھی سیٹ تے بھی بچہ وے، کاش اج کوئی جوان میرے سجے کبے ہوندے میں انہاں دی حفاظت کردہ، او میری حفاظت کر دے۔ حضرت عبد الرحمن بن عوف بیان کر دینے اجے میں انج دیاں گلاں اللہ دے نال کرنا بیاواں، سجی سیڑ والا بچہ بولیا بول کے کہندا چچا عبد الرحمن او دس انہاں چوں ابو جال کون ہے؟ جدوں میں اتنے الفاظ سنے نے میں اس بچے دے چہرے ول ویکھی جا رہا ہاں، ہے بچہ تے کافراں دے سردار دے متعلق پوچھدا پیا وے۔ حضرات اتنے نو کبھی سیڑ والا بچہ بولیا بول کے کہندا ابو اے عبد الرحمن دسو نا ذرا انہاں چوں ابو جال کون ہے؟ میں پوچھے اوے بچے او تسی ابو جال نو کی کہنا وے؟ بچے کہندے نے اسی سنیا او ساڈے پیغمبر نو گالیاں دیندا ہے، اسی سنیا او ساڈے پیغمبر نو برا بھلا کہندا، اسی سنیا او ساڈے نبی نو بڑا پریشان کردا وے۔ او یارا اج دا جوان جویاں دیاں اڈیاں تے زندگی گزارے، اج دا جوان فحاشی پھیلاوے، انہاں جواناں دے کے آ کہنے جنہاں سردار دے کافراں دے سردار نو ختم کرن دے ارادے کر لینے۔ حضرت عبد الرحمن بن عوف بیان کر دینے انج کر کے میں انگلی دا اشارہ کیتا، اے دونوں بچے دوڑ کر کے گئے جا کے ابو جال تے وار کیتا، پہلا وار کیتا تے ان دی ٹنگ اتار دیتی ہے۔ ابو جال دا بیٹا اکرمہ پیچھے کھلاوے انہیں حضرت معوذ تے وار کیتا، ان دا بازو لٹک گیا، پھر ایک ہاتھ دے نال جہاد کر دے رہنے۔ لکھن والے لکھ دے نے جدو رات دا ٹائم ہویا اس درد نے بڑا پریشان کیتا، اس بچے نے اپنے پیر تھلے لے کے اے بازو نو اتار کے پرے سٹ دیتا، بازو دی پرواہ نہیں کیتی ہے۔ حضرات دوسرے بچے نے وار کیتا، ابو جال زمین تے ڈگ گیا وے، ابو جال زمین تے ڈگ گیا۔ میں صدقے تے قربان جاواں انہاں بچیاں دے حوصلے دے کے آ کہنے، انہاں بچیاں دی دلیری دے کے آ کہنے، او یارا جوان ہوئے تے انج دا ہووے، جذبہ ہوئے تے انج دا ہووے۔ اتنے نو میرے پیغمبر علیہ السلام نو اللہ تعالیٰ نے فتح عطا کر دیتی ہے، 313 انہاں 1000 تے غالب آ گئے، اللہ تعالیٰ نے فتح
عطا کیتی ہے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابہ پتہ کرو کیڑا مر گیا کیڑا زندہ وے، جاؤ پتہ کرو ابو جہل دی خبر کون لے کر کے آوے گا۔ ایک میرے پیغمبر دا یار ہے حضرت عبداللہ بن مسعود گئے جا کر کے ویکھیا ابو جہل موت دی کشمکش دے اندر ہے، آخری ساواں پیا چل دیاں نے۔ ابو جہل جا کر کے ابو حضرت عبداللہ بن مسعود ابو جہل دے چہرے تے جا کے پیر رکھیا۔ ابو جہل کہن لگے ہوئے تو کون دس نہ دارا، یہ کہندا میں مکے دے اندر بکریاں چرایا کردا۔ ابو جہل پوچھدا دس فتح کینوں ہوئی ہے؟ ابو حضرت عبداللہ بن مسعود بیان کردے نے میں دسیا آپ علیہ السلام نو اللہ تعالیٰ نے فتح عطا کر دیتی ہے، انج کر کے میں تلوار پکڑی ہے۔ ابو جہل کہن لگے عبداللہ گل سن لا، میری گردن میرے جسم دے نالوں کٹنا تاکہ میری گردن پئی ہوئے لوکاں نوں پتہ چل جاوے کسے سردار دی گردن ہے۔ اوے ظالمہ بدبختا تو موت دے ویلے بھی تیری آکڑ ختم نہیں ہوئی ہے، موت دی کشمکش دے اندر تیری آکڑ ختم نہیں ہو رہی۔ میں صدقے تے قربان جاواں، ادھر میرے پیغمبر علیہ السلام نو اللہ تعالیٰ نے فتح عطا کر دیتی ہے، ادھر فتح عطا ہو گئی ہے۔ وہ نوجوانہ توجہ کرنا جیڑی گل میں دسنا چاہنا وا حضرات حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ اے مکے دے کروڑ پتی انسان نے انہاں لوہے دی زرہ اٹھائی ہے۔ ادھر امیہ آیا، امیہ جنہیں بلال دے ظلم کیتے سی، امیہ کہنے لگیا عبد الرحمن گل سن لا، اے لوہے دی زرہ کی کرے گا، انج کر لے مینوں خرید لا، مینوں اپنا قیدی بنا لا، میں تینوں اٹھ دیواں گا، اٹھلیاں دیواں گا دودھ دین والیاں۔ اتنے نو حضرت بلال دیاں نظراں امیہ تے پہ گئیاں، بلال دیاں اکھاں برس گئیاں۔ حضرت بلال نو مکے دا او منظر یاد آ گیا، حضرت بلال نو مکے دا موسم یاد آیا، حضرت بلال نو مکے دیاں گلیاں یاد آیاں جنہ گلیاں تے اندر امیہ حضرت بلال نو گھسیٹیا کردا سی۔ حضرت بلال امیہ ول ویکھ رہنے نالے اس منظر نو یاد کر کے رو رہے۔ مکے دے بازار ہویا کردے، بلال دے پیراں دے اندر سنگل پا کے بلال نو گھسیٹیا جاندا۔ حضرت بلال امیہ ول ویکھ رہنے نالے ویکھ رہا مکے دا چوک سی، مکے دا چوک، اس چوک دے اندر بلال دا بستر گرم کوئلے نے وہ بالتے کوئلے حضرت بلال دا بستر بن گیا۔ حضرت بلال کہندا وے کہ میں سوچ رہا ہاں اے امیہ مینوں گرم کوئلیاں تے لٹایا، ہندے اندر اتنا درس نہیں آیا کردا، اگر مینوں کولے تکلیف دے رہنے میرے دل دے اندر خیال آیا میں اپنا پاسا چینج کر لواں۔ اس امیہ ظالم نے میرے سینے تے پتھر رکھ دیتا، تھلے گرم کوئلے نے اتے پاری پتھر ہے۔ وہ جوانا بلال دا گناہ کیے، وہ بلال دا گناہ ایک قول لا الہ الا اللہ، وہ بلال نے رب دے دین واسطے مارا کھدیاں۔ اج بدر دا مقام بلال نو مکے دا موسم یاد آ گیا۔ حضرت بلال امیہ ور دوڑ کے جا رہے، حضرت بلال دوڑ جا رہے، امیہ نو پتہ چل گیا بلال آ رہے ہیں، اج بلال پکڑے گا، اج بلال سارے بدلے لے لوے گا، اج بلال مکے دے اندر جو بھی ہویا وہ سارے بدلے بلال لے لوے گا۔ وہ بلال تیری عظمت دیکھے آ کہنے حضرت بلال نے جا کر کے امیہ نو پکڑ لیا، اپنے پیراں دے تلے لے آوے، وہ لکھن والے لکھ دے حضرت بلال رینجاں پیا لاندے نے، حضرت بلال مارا مار ہے نال حضرت بلال دیاں اکھاں چوں آنسو، نال بلال کے نوے میاں دس نہ دارا، ایک ٹائم سی اسلام کمزور سی، ایک ٹائم سی تو
اپنیاں رینجاں لائیاں ایک ٹائم سی تو مینوں مارے آوے عبد الرحمن بن عوف آ کر کے کہندے نے اے بلال اے میرا قیدی ہے حضرت بلال آندے نے عبد الرحمن پیچھے رک جا تو نہیں جاندا ان میرے تے کنے ظلم کیتے تو نہیں جاندا ان میرے تے ظلم دی امتحا کیتی ہے کوئی ایسا ظلم نہیں ہے جڑا امیہ نے مینوں نہ پہنچایا ہوئے کوئی ایسی تکلیف نہیں ہے جڑی امیہ نے مینوں نہ دیتی ہوئے میں صدقے تے قربان جاواں ادھر امیہ کو بلال بدلے لے رہے آئے ادھر اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو فتح عطا کر دیتی ہے سبحان اللہ 313 تے 1000 ہیں مقابلہ پھبدا ہے بولو ذرا مقابلہ نہیں پھبدا ادھے 1000 ادھے 313 کائنات دے نبی نے دعا کی دی اللہ تعالیٰ نے فتح عطا کر دیتی ہے اور پھر بلال نے بھی اپنے بدلے پورے کیتے امیہ دے کولوں ہیں آپ ہی قیدی باندھا پھر دونوں پاس ہی بلال نو پتہ چل گیا تے بلال ظلم دی انتہا کرے دا اوے بلال تیری عظمت دے کیا کہنے بلال تو ٹرے زمین تے تو ٹرے مدینے دے بزاراں دے اندر تیرے قدمہ دی آخر جنت چے آئے سبحان اللہ میں تے بلال دی محبت دے اندر کہاں اوے آہد آہد کا ورد ہے فنائے ذوالجلال ہے بلال تو بلال ہے بلال تو بلال ہے بول بول ہمت کر درا بالکل نویں اشعار پہلی باری تیرے سامنے پڑھنے لگا آہد آہد کا ورد ہے فنائے ذوالجلال ہے بلال تو بلال ہے بلال تو بلال ہے مؤذن رسول ہے خدا کے ہاں قبول ہے مؤذن رسول ہے خدا کے ہاں قبول ہے ارے رنگ بو کو چھوڑو دل ایمان سے مالا مال ہے بلال تو بلال ہے بلال تو بلال ہے مشرکوں کے جبر کا کرتا رہا مقابلہ مشرکوں کے جبر کا کرتا رہا مقابلہ بلال دین سے پھرے بلال دین سے پھرے محال تھا محال ہے بلال تو بلال ہے بلال تو بلال ہے ابو بکر نے حکیمتاً امیہ سے ہے لے لیا ابو بکر نے حکیمتاً امیہ سے ہے لے لیا نہ اب شکست دام ہے نہ اب شکست حال ہے بلال تو بلال ہے بلال تو بلال ہے آخری جملہ پڑھ لگا میرا یقین میرا ایمان ہے جڑا اجے تک نہیں بولیا یہ جملہ سن کے ضرور بولے گا جنت کی سیر میں تیرے قدموں کی آہٹ سنی جنت کی سیر میں تیرے قدموں کی آہٹ سنی نبی سمجھ گئے میرا نبی سمجھ گئے میرا بلال با کمال ہے بلال تو بلال ہے بلال تو بلال ہے حضرت بلال نے اپنے رینجا لائیاں جو مکے دے اندر ظلم ہویا حضرت بلال انہوں سارے انہوں پورا کیتا توجہ کرنا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ تعالی نے بدر دے اندر فتح عطا کر دیتی ہے ہن ذرا تصورات دی دنیا دے اندر آنا ہن چند منٹاں واسطے اپنے کناں نو میری زبان دی نوک دے نال لگانا حضرات اللہ تعالی نے فتح عطا کی تھی اور نہ ظالمان دے 70 قیدی
بن گئے نے انہاں 70 نو مار دیتا گیا انہاں دے 70 جہنم دے بالن بن گئے 70 نو قیدی بنا کر کے میرے پیغمبر علیہ السلام اپنے کو لے کر کے آ رہے نے اور جوانا ایک گل ذہن دے اندر رکھنا میرے پیغمبر علیہ السلام دی بیٹی رقیہ حضرات رضی اللہ تعالی عنہ ادھر میرے پیغمبر دا رستہ ویکھ رہیاں نے حضرت عثمان نو بھیج دیاں نے پتہ کرو کہ میرے ابو دی خیر دی خبر مل جاوے ادھر مدینے دے اندر کسی نے آ کر کے آوازہ لا دیتا اج مکے دیاں جیلاں ہون گیاں محمد قیدی ہوئے گا عمر قیدی ہوئے گا یہ آوازہ بیٹی رقیہ دے کناں دے اندر پہ گیا اوے اولاداں والے او جان دیو اے بیٹیاں ماپیاں نال کنا پیار کریا کر دیا ادھر اللہ تعالیٰ نے میرے پیغمبر علیہ السلام نو فتح عطا کر دیتی ہے ادھر نبی علیہ السلام خوشی خوشی مدینے آ رہے ہیں ادھر سیدہ رقیہ میرے پیغمبر دا انتظار کر دیا اس دنیا فانی نو چھڑ کر کے چلیاں گئیاں میرے نبی جلدی دے نال مدینے دے اندر آئے لوگ مبارکہ دے رہے بڑھے بھی مبارکہ دے رہے پر میرے پیغمبر دیاں نگاہاں کچھ تلاش پیا کر دیا نے میرے پیغمبر علیہ السلام نے کہا اوے پتہ کرو میرا عثمان نظر نہیں آ رہا ہے میری بیٹی رقیہ نظر نہیں آ رہی ہے ایک صحابی گیا حضرت عثمان رقیہ دی قبر دی مٹی درست پیا کر دینے آ کر کے صحابی دیاں اکھاں برس گئیاں صحابی رو کے فرماتا سونے ہو اے خوشیاں غمی دے اندر بدل گئیاں نے آپ علیہ السلام پوچھ دینے صحابہ کی ہویا وے اے کہتا سونے تواڈی رقیہ تواڈی بیٹی اس دنیا فانی نو چھڑ کر کے چلیاں گئیاں اور بونگی کلیاں دیا جوانا ماں پیاں نو اللہ خوشیاں بکاوے تے بیٹے اس دنیا تے نہ ہوول اے اولاداں تے ماں پیاں واسطے دعاواں کریا کر دیاں سیدہ رقیہ اپنے ابو واسطے دعاواں کر دیاں اس دنیا فانی نو چھڑ کر کے چلیاں گئیاں اج اپنے ابو دیاں خوشیاں ویکھنیاں بھی نصیب نہیں ہویاں نے او جوانا توجہ کرنا اے تے سیدہ رقیہ وے ادھر 70 قیدی بنا لے گئے جڑے 70 قیدی بنائے گئے نے انہاں دے وچ ایک میرے پیغمبر علیہ السلام دا داماد ابو العاص انہاں دے اندر وے نبی علیہ السلام جدو رات گزاری ہے انہاں نو رسیاں دے نال بنیا ہویا انہاں کو رسیاں دی اے تکلیف برداشت نہیں ہو رہی ہے آئے اوے دیاں آوازاں پیا کر دینے میرے نبی علیہ السلام رات دی طریقی دا ٹائم ہوئے جوانا تو اس نبی دا کلمہ پڑھنے والا جڑا تے کافراں دے بارے بھی نرم ہویا کردہ میرے نبی علیہ السلام اٹھ کر کے آئے نے فرمایا میرے صحابہ انہاں دیاں رسیاں ٹھیلیاں کر دے وہ انہاں نو تکلیف ہو رہی ہے جدو صبح دا سورج نکلیا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ دسو جڑے اے قیدی نے انہاں دے نال کنج دا سلوک کرنا چاہیدا وے حضرت عمر فرماندے نے سونے میں عمر دا مشورہ اے وے کہ عمر دے رشتہ دار عمر نو دے دیتے جاون عمر دے ہاتھ دے اندر تلوار پکڑا دیتی جاوے میں عمر اپنے ہاتھاں دے نال انہاں دی گردن تن تو جدا کرنا وا ادھر حضرت صدیق دے کولو میرے پیغمبر علیہ السلام نے مشورہ لیا حضرت صدیق فرماندے نے سونے میں صدیق دا مشورہ اے وے اسلام بڑا کمزور ہے اسلام دے کول طاقت کوئی نہیں ہے اج کرو انہاں کولو فدیہ لیا جاوے انہاں نو رہا کیتا جاوے حضرت صدیق دا مشورہ میرے پیغمبر علیہ السلام نو پسند آیا اوے گونگی کلیاں دیا جوانا ایک گل ذہن دے اندر رکھنا جو عمر دا مشورہ سی اور رحمان دا مشورہ سی جو صدیق دا مشورہ سی او اللہ دے رسول دا مشورہ سی حضرات نبی علیہ السلام نے اعلان کیتا اوے لے او فدیہ لے آو اپنے اپنے رشتہ دارانوں لے کر کے چلے جاؤ اے خبراں چل دیاں میرے پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ زینب دے کول مکے دے اندر پہنچیاں سیدہ زینب نو پتہ چل گیا میرے ابو نو اللہ نے فتح عطا کر دیتی ہے میرا خامد ابو العاص قیدی بن گیا وے ہن میں کچھ بھیجاں گی تیرے آئی ملے گی ادھر سیدہ رقیہ ایک موتیاں والا ہار بھیج رہیاں جتے ہتھی
بھیج رہی نے انہوں کہن لگیاں اوے جانے والے گل سن لا میرے ابو نو جا کر کے کہنا میں زینب دے کول اور تے کچھ نہیں سی اے موتیاں والا ہار رکھ لو میرے قامت ابو العاص نو رہا کر دے وہ ادھر ہار لے کے آنے والا آ رہے آوے ادھر مدینے دے اندر عدالت لگی ہے میرے پیغمبر علیہ السلام تشریف فرمانے اس ہار دین والے نے ہار ایج کر کے میرے پیغمبر دے سامنے کیتا آپ علیہ السلام دیاں اکاں برس گئیاں آپ علیہ السلام دیاں اکاں چوا سوڑ لگے آپ روئی جا رہے زاروں کے تار روئی جا رہے صحابہ پوچھ دینے سونے ہو کیوں روئی جا رہے ہو آپ علیہ السلام فرماتے نے صحابہ اے جڑا ہار میرے سامنے آیا وے اے میری ختیجہ نے بیٹی زینب نو دیتا سی جہیز دے اندر تے جیڑیاں چیزاں بیٹیاں نو جہیز دے اندر دے دیتیاں جاول ہونا کولا واپس نہیں لیاں جاندیاں اتنی گل سنی صحابہ رو لگ پے میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ میرا دل کر دے میں ہار بھی بھیج دیواں ابو العاص نو بھی بھیج دیواں صحابہ کہندے نے سونےو جویں تہاڈا دل کردا وے اسی تہاڈے تے راضیاں میرے پیغمبر ابو العاص نو کول بلایا فرمایا ابو العاص گل سن لا اے ہار بھی لے جا جدوں مکے دے اندر جاویں میری بیٹی زینب نو کہنا کہ جلدی جلدی مدینے آ جاوے ابو العاص نے پکا وعدہ کیتا ہن چلدیاں مکے دے اندر ادھر سیدہ زینب جاندیاں پوچھ دیاں نے ابو العاص دسو نا میرے ابو دا کی حال ہے اولاداں والے ہو جان دے ہو بیٹیاں پردیس دے اندر ہون ماپیاں دے پنڈ دا کوئی چلا جاوے اے بیٹیاں تے رو کے پوچھ دیاں نے آنے والے مسافرہ دس نہ ذرا میرے بابا دا کی حال ہے دس نہ ذرا میرے ویراں دا کی حال ہے دس نہ میریاں پہنا دا کی حال ہے ابو العاص کہندے نے زینب گل سن لا تیرے ابو نو اللہ نے فتح عطا کر دیتی ہے تیرے ابو تینو مدینے دے اندر بلا رہے ہیں اوے بیٹیاں پردیس دے اندر ہون ماپیاں دا سنیہا مل جاوے اے بیٹیاں تے جتی پانا بھی گوارا نہیں کریا کر دیاں انہاں بیٹیاں نو چاہ چڑھ جایا کر دینے اج پردیس دے اندر میرے ابو نے بلایا وے اج پردیس دے اندر میرے ویرے نے بلایا وے اوے پہنا والے بیٹھے ہو بیٹیاں والے بیٹھے ہو اوے جوانا پہنا تو نفرت نہ کریا کر انہاں بیٹیاں تو نفرت نہ کریا کر ایتے چند دن دیاں مہمان ہویا کر دیاں اوے جوانا عید دا دیاڑا قریب ہے اوے عید والے دن اپنیاں پہنا دے کر دے اندر جاویں اے نہ ہوئے پہنا سارا دن تیرا رستہ ویندیاں رات نو آنسو بہاں لگ پاون اوے جوانا انہاں بیٹیاں دے نال پیار کریا کر انہاں بہنا دے نال محبت کریا کر سیدہ زینب جلدی دے نال اج مدینے دی سرزمین تے آ رہیاں رستے دے اندر حبار بن اسود انہوں پتہ چل گیا اے نبی دی بیٹی آ رہی ہے اس نبی دی بیٹی ہے جنہیں بدر دے اندر ابو جہل نو مارے آوے جنہیں بدر دے اندر عتبہ تے شیبہ نو مارے آ انہیں انج کر کے نیزہ مارے آ سیدہ زینب دے پیڑ دے اندر جا کے لگ گیا عمل ضائع ہو گیا اپنے دوپٹے دے اسے کر کے اپنے جسم نو چھپا لے آوے سیدہ زینب خون دے اندر اج لت پت ہو کے مدینے دی فضا دے اندر آ رہیاں نے اج مدینے دی سرزمین تے آ رہیاں میرے پیغمبر دیاں نظراں پیاں سیدہ زینب خون دے اندر لت پت میرے پیغمبر دیاں ٹھکراں نکلیاں او جوانا میں کہنا وا بیٹی پردیس دے اندر ہووے تے دکھی ماپیاں دے گھر آوے اکھاں چوں آنسو لے کے ماپیاں دے گھر آوے اس بڈھے باپ دیاں نات دیاں نیندراں اڑ جایا کر دیاں نے وہ بڈھا باپ رو کے آندا کائنات دے مولا
پتہ نہیں میری بیٹی نو اگلے کر سکھ بھی ہے یا کوئی نہ. سیدہ زینب میرے پیغمبر علیہ السلام تے کول آئی, آ کر کے کہندی ہے بابا بابا میں تمہاری محبت دے اندر مدینے آ رہی سا, عبار نامی بندے نے مینوں نیزا مارے آوے, میرے پیغمبر دیاں اکھاں برس گئیاں, رو کے آسمان دی طرف نگاہاں اٹھاندے نے. اوے کائنات دے مولا میں تیرے دین واسطے میں تیری محبت واسطے اپنیاں بیٹیاں دے دکھ بھی ویکھ لے. اولاداں والے ہو انہاں بیٹیاں نال پیار کریا کرو, انہاں بیٹیاں دے نال محبت کریا کرو. اوے ماپے تے بیٹیاں دے دل دے ارمان پورے کریا کر دے, اے بھائی تے بہناں دے ارمان پورے کریا کر دے. میں کہنا وا میری جماعت دے رے حضرت حنیف ربانی صاحب اپنی تقریر دے اندر کہہ لگے, ایک گلی دے وچ ایک بڈھی عورت اپنی بیٹی نو گھروں رخصت کر رہی ہے. اکھاں چوں سنے تے رو کے آندی ہے پتر نہیں میری یہ بیٹی یہ گل سن لا, میں تیری ہر چیز دا خیال کیتا, میں تیرے کام دا بھی انتظام کیتا وے, مینوں دکھ اس چیز دا ہو رہا بیٹی میں تینوں بڑے پیار دے نال پالیا, ہن تو اگلے گھر جا رہی ہے, پتہ نہیں تیرے نصیب کنج دے ہونے نے. اس گھر کے جوانا انہاں بیٹیاں دے نال پیار کریا کر. میرے پیغمبر دی بیٹی لہو لہان کر دے اندر آئی ہے. آپ علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ گل سن لو, اگر حبار بن اسود توانو بیت اللہ دے حضرات غلاف نال بھی چمڑیاں مل جاوے, ان دی گردن تن تو جدا کرنی ہے, کیونکہ میں اپنیاں بیٹیاں دے نال بڑا پیار کرنا, انہیں میری بیٹی نو تکلیف پہنچائی ہے. نبی علیہ السلام فرمان لگے ہے میرے صحابہ سن لو, حبار بن اسود نے میری بیٹی نو تکلیف پہنچائی ہے, میں اپنیاں بیٹیاں نال بڑا پیار کرنا بڑی محبت کرنا. اگر کوئی بندہ میرا کوئی صحابی حبار بن اسود نو بیت اللہ دے غلاف نال بھی چمڑیا نظر آ جاوے, ان دی گردن تن تو جدا کر دے آ جے. اور جوانا میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ روزہ رکھ کے جنگ بدر دے اندر انہاں کافرانو شکست دیتی, انہاں 1000 دا مقابلہ کیتا, ادھر 313 ادھر 1000 ہے. اللہ تعالیٰ نے میرے پیغمبر علیہ السلام دی مدد کی تھی, میرے نبی علیہ السلام دا ساتھ دیتا, اللہ تعالیٰ نے 313 نو فتح عطا کر دیتی. حضرات پھر جنگ بدر تو بعد ابو العاص اسلام جدو نبی علیہ السلام نے نبوت نہیں سی ملی, ادو ابو العاص دا نکاح سیدہ زینب دے نال ہویا. جدو بدر دے اندر فتح ہوئی انہوں پتہ چلیا آپ علیہ السلام سچے نبی نے, پھر ابو العاص نے بھی کلمہ پڑھیا, دائرہ اسلام دے اندر داخل ہو گیا. اور جوانا بیٹیاں نال پیار کر, بیٹیاں نال محبت کر. اے بیٹیاں چند دن دیاں مہمان, انہاں بیٹیاں نے اپنے گھر چلا جانا ہے. اے تے ایک ہی دعا کرے یا کر دیاں نے, کائنات دے یا مولا میں اپنے گھر دے اندر جتنی دیر بھی گزاراں میں اپنے تے اپنے ویریاں نو راضی کر لواں, میں اپنے تے اپنے بھائیاں نو راضی کر لواں, میں اپنے تے اپنے والدین نو راضی کر لواں. اگر والدین راضی ہو جان گے کل نو میں اس گھر دے اندر آن جوگی بن جاواں گی. اگر میرے ویرے اگر میرا باپ راضی نہ ہوئے گا پتہ نہیں پھر کی ہوئے گا. اس کر کے بیٹیاں دی محبت میں کہنا وا, اوے بیٹیاں رب دیاں رحمتاں ہوندیاں, اوے آکھے نبی ربانا, دو بیٹیاں جس دے گھر دے اندر اس نے جنت جانا. دو بیٹیاں اوے بیٹیاں رب دیاں رحمتاں ہوندیاں, آکھے نبی ربانا, دو بیٹیاں جس دے گھر دے اندر اس نے جنت جانا. اوے بیٹی جس گھر پیدا ہووے اوے مومن خوشیاں کر دے, اوے بیٹی چاون سینے لاوے
آون اوے کلمہ حق دا پڑھ دے اوے ٹرن پھرن دے جد قابل ہووے اوے ٹرن پھرن دے جد قابل ہووے ماں انگلی نال لگاوے اوے ویڑے اندر چلنا سکھاوے تے مٹھڑے گیت گاوے تے بابل آوے سینے لاوے تے صدقے واری جاوے اوے بہرل جاوے سیر کراوے کھلونے لے کے آوے تے نازاں نخریاں نال ہے پالی اوے نازاں نخریاں نال ہے پالی تے بڑے نے لاڈ کرائے اوے بابل دے گھر جوانی آئی لے گئے یار پر آئے کیوں بھی ایویں ہی ہے نا ماں باپ بڑے نازاں نخریاں دے نال بیٹیاں نو پال دے نے جدو جوانی آندی ہے پرائے لے جاندے ہیں اوے نازاں نخریاں نال ہے پالی تے بڑے نے لاڈ کرائے اوے بابل دے گھر او جوانی آئی لے گئے یار پر آئے اوے رخصت ہون لگی ہے بیٹی تے ہنجو سب دیاں آئیاں اوے رخصت ہون لگی ہے بیٹی تے ہنجو سب دیاں آئیاں اوے جن بھی لاڈ لڈالو لوگو دیاں تن پر آئیاں جن بھی لاڈ لڑا لو تیاں تن پر آئیاں ان آخر کا اپنے گھر چلے ہی جانا ہے اور رخصت ہون لگی ہے بیٹی تے ہنجو سب دیاں آئیاں اور جنے بھی لاڈ لڈالو لوگو دیاں تن پر آئیاں تے مابے رخصت کر کے مڑ دے اور مابے رخصت کر کے مڑ دے تو پھر پردے نے ٹھنڈی ہائیں اور شالا بیٹیاں سکھی وسن اے ہو کرن دعائیں اللہ کو دعا ہے اللہ جو سنایا جو بھائیوں نے سنی ہے اللہ سنا کے عمل دی توفیق عطا فرمائے اللہ صحیح معنی اندی اندر صحابہ جیسا ایمان پیدا کرنے والا بنائے اللہ کو دعا ہے اللہ صحیح معنی اندی اندر جڑے رمضان دے روزے باقی رہ گئے اللہ قدر کرنے دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین